اللہ دے بندے انہاں بندیاں دا حساب لاؤ جیڑی جماعت اللہ پاک نے اپنے پیغمبر نو عطا فرمائی ہے، انہاں اپنے دین واسطے کی کیتا ہے۔ تھوڑا جہا حدیث دا مطالعہ کر لو، تھوڑا جہا تاریخ دا مطالعہ کر لو، تھوڑا جہا قرآن دا مطالعہ کر لو۔ اگر تسی مطالعہ کرو تسی ویکھو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق ویکھ لو، آپ نے جنگ بدر دے وچ اپنے سکے مامے نو قتل کر دیتا سی۔ کادے واسطے؟ اپنے دین دی سربلندی واسطے۔ کوئی رشتہ داری نہیں ویکھی کہ میرا ماما لگتا ہے، جانا قربان کیتیاں کہ نہیں۔ افسوس اس گل تے ہے کہ اسی تاریخ دے چند حوالے، کسے امام دا حوالہ، کسے مولوی صاحب دا، کسے خطیب صاحب دا حوالہ ویکھ کے تے انہاں لوکاں نو انہاں دے متعلق صحابہ رسول دے متعلق اپنیاں زباناں گندیاں کرن لگ پے۔ کیا اسی اللہ دے رسول دی گل نو چھڑ دئیے؟ اللہ پاک دی کلام نو چھڑ دئیے؟ اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ کہ میں ایویں نہیں لائے میرے پیغمبر، تیرے نال ایویں نہیں یہ بندے لائے، میں انہاں دے دلاں دا امتحان لے کے صاف کر کے پھر تیرے نال لائے نے۔ اج سانو 1400 سال بعد یاد آن لگ پیا کہ فلانا اس طرح دا سی، فلانا اس طرح دا سی، فلانا اس طرح دا سی۔ اللہ دے بندے ہو، اپنا سینہ صاف کرو، اپنے ایمان نو تازہ کرو۔ اللہ دے رسول دے کسے صحابی دے متعلق اپنے سینے چ کوئی کینہ نہ رکھو۔ اللہ پاک دے پیغمبر نے نام لے لے کے گن کے دسیا بھی آوی جنتی، آوی جنتی، آوی جنتی، آوی جنتی، آوی جنتی، آوی جنتی، نہیں دسیا ہے، نام لے لے کے دسیا ہے۔ وہ دے مقابلے تے اسی کہے دی امام دی گل من لیے کہ اللہ دے رسول دی گل منی ہے۔ اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میرے پیغمبر جننے اس درخت تلے بیٹھے نے میں سارے دے راضی ہو گئے۔ اساں اللہ دے قرآن دی منی ہے کہ کسی امام دی گل منی ہے؟ اللہ پاک نے ارشاد فرمایا اولئک ہم الراشدون، پیٹ ٹولہ جڑا تیرے نال لایا ہے ہدایت والے لوگ نے۔ سورہ حجرات اندر فرمایا اولئک ہم الصادقون، میرے سونے سارے سچیاں دا ٹولہ تیرے نال لاتا ہے۔ اسی اللہ دے قرآن دی گل منیے کہ کسے امام دی، کسے مورخ دی، کسے تاریخ دان دی گل منیے، اللہ دے رسول دے مقابلے تے